صرف دو جملے تے دوہے جملے علامہ غزن سرباز دے جڑے انہی ممبر دعا کے ہیں تاکہ انہاں ثواب مالک انہاں دے نام ہے ہمارا در فرماوے او صرف دو جملے انہی دے اوپر بعد تے بہن کے سید حسین دعا منسو انشاءاللہ پہلا جملہ انہاں ای ممبر دعا کا ہے کہ رول موئے ہیں کائنات دے گناہگار جے حسین نہ ہوندا اسم وحدہ